السلام علیکم، امید کرتا ہوں کہ تمام ویور خیر عافیت سے ہوں گے اور خوش باش ہوں گے۔ تے دوستو، اج دا ولاگ ہے ساڈا پنجابی وچ۔ ایہہ اج دا ولاگ بالکل چھوٹا جیہا ہوئے گا تے سادہ جیہا ہوئے گا، کیونکہ اج کم بہت زیادہ ہے تے ایکسٹرا نال بندہ وی نہیں ہے۔ ایہہ موٹر اس جگہ تے شفٹ کرنی ہے، جیہڑی دوسری گٹھ تہانوں زوم کر کے دکھائی ہے۔ ایہہ اظہر بھائی نیں، ایہہ اوہ اگے محسن بھائی نیں۔ اسی ایہہ موٹر لے کے جا رہے ہاں اس جگہ تے شفٹ کر کے، اوتھے چلانی ہے، کنک نوں پانی لانا۔ تے آؤ تہانوں وکھانے آں کہ اسی کس طرح اوتھے شفٹ کرنے آں تے کس طرح اس نوں چلانے آں۔ موٹر اسی لے آندی ہے جی، تے ظہیر صاحب وی تشریف لے آئے نیں۔ ایہہ ویکھ سکدا ہے، موٹر اسی چلانی ہے۔ تے ایہہ جیہڑا ڈبہ تہانوں نظر آ رہیا نا، ایہہ اورا نزدیک سٹیا ہے۔ اینوں اسی چک کے پراں دور وچ سٹنا پانی دے، جتھے صحیح مکمل وچ ڈب جاوے۔ اس توں بعد وچ اسی اینوں چالو کرنا، تے چالو کر کے فیر اگلی گل تہانوں فیر بعد وچ دسنے آں تے وکھانے آں نالے۔ دسی۔ ون۔ صحیح ہلا رہا ہی دیکھ۔ تھری۔ بڑی گل ہے۔ اوئے، ایتھے ڈگ گیا۔ یار، توں انج ای سٹ چھڈدا تے بڑی دور جانا ہے۔ تہاڈے چ ہلارا نہیں تہاڈے کول صحیح آیا۔ ایہہ جی کنک 1.5 ایکڑ ہے، اینوں اسی پانی لانا ہے تے اسی موٹر چلا دتی ہے۔ ظہیر صاحب ہتھ پیر دھو رہے نیں اور ایندے نال فارم دا پانی وی کم ہو جائے گا تے نالے ساڈی کنک جیہڑی اوہ پیچ جائے گی۔ دو فائدے ہون گے، فارم دا پانی کم کر کے جیہڑی باقی مچھی وچ رہ گئی ہے کجھ، اوہ اسی پکڑنی ہے انشاءاللہ۔ فارم نوں بالکل صاف کرنا ہے اور صاف کرنے کے بعد اگلے سال کے لیے اسے تیار کرنا ہے۔ تو دوستو، امید کرتا ہوں کہ آپ کو یہ چھوٹی سی ویڈیو پسند آئے گی۔ اپنے ساتھ پنجابی کو اجازت دیجیے گا، دعا میں یاد رکھیے گا۔ اللہ حافظ۔